سیدہ طہرات طیبہ طہرات طیبہ طہرات طیبہ بنت رسول سیدہ طہرات طیبہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ۔ حضرت شیخ صاحب تشریف فرمانے مفسر قرآن بیٹھے نے ایک حدیث پاک کا ترجمہ اس فقیر نے بھی کیتا ہے، ٹکڑا نبی دے جگر دا ٹکڑا نبی دے جگر دا حسنین دیو ماں حسنین دیو ماں حسنین دیو ماں ٹکڑا نبی دے جگر دا حسنین دیو ماں ہر جنتی خاتون دی سردار فاطمہ۔ اساتے ہیں جمنے میری سرکار نے بیٹی نو حق دلوایا، میرے پاک پیغمبر نے یتیماں نو سینے دے نال لگایا، رات ہر طبقے نو اٹھایا، ہر جناب ماڑے دا سہارا بن گئے۔ میرے پاک پیغمبر دے آن نال کائنات دے انقلاب آ گیا، تائیں تے اسی خوش ہونے آ پے، تائیں تے ہر ویلے اسی خوش ہاں، تائیں تے ہر ویلے اسی راضی ہاں۔ نبی پاک علیہ السلام دی آمد تے پاک پیغمبر دی ولادت باشہادت اور اثر اللہ دی رحمت نال محبوب کائنات نو ویکھیا پورا عالم کملی والے دا دیوانہ، ہر زبان نبی پاک دی مدح کرتی نظر آ رہی، ہر بولی پاک پیغمبر دے ترانے عظمتاں دے سنان دی نظر آ رہی۔ پتہ دینا جدو حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ نے ترجمہ کیتا ہے، نبی پاک دا حسن و جمال بیان کیتا اور محبت دی مندر کشی کی تھی۔ وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنٌ وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مبرأ من كل عیب کانک قد خلقت کما تشاء۔ حضرت حسان رضی اللہ عنہ دی بات دا ترجمہ ایک فارسی نے کیتا، فارسی بولیا کہنا نمی گویم چنانے یا چنینے نمی گویم۔ عربی دا ترجمہ سورہ فارسی کرتا پیا فارسی، نمی گویم چنانے یا چنینے باہر صورت تسر الناظرین سے سر تاپا سے سر تاپا سے پاتا سر باہر عضوے حسینے نازمینے دل نشینے۔ اللہ اس جناب فارسی دا ترجمہ ایک سندھی کرتا ہے پیا سندھی کی کہندہ ہے مجھو مصطفیٰ پاک پدرو لکھن میں۔ سبحان اللہ، ساریاں بولیاں میری سرکار دی مدح کر دیاں نے، تو آڑی بولی کیڑی ہے؟ سبحان اللہ تے سنا دیو نا۔ مجھو مصطفیٰ پاک پدرو لکھن میں، عربی دا ترجمہ جڑا فارسی نے کیتا ہے، فارسی دا ترجمہ ایک سندھی کرنے لگا ہے مجھو مصطفیٰ پاک پدرو لکھن میں چیئے گل گلابی اسوڑو گلن میں حشر ویل ہونا روی راج رانا حشر ویل ہونا روی راج رانا فرما محمد پرے خاں سجانا۔ رات اس سندھی دا ترجمہ ایک سریکی نے کیتا ہے، ذرا تھوڑا جا نیڑے لگے آؤ۔ ایک سریکی کہنے لگا ہے چنہ تے کو چن آندین، او ویکھو چن او نظر ہوندا جے پیا، ہے چنہ تے کو چن آندین ایک میڈا سوہنا عربی چن نے تو زینت ہے اسمانہ دی او سارے جہان دا چن نے تے تو کئی ویلے رنگ بدلا کھڑ دیں، تو کئی ویلے رنگ بدلا کھڑ دیں، او نہ بدلیں دا رنگ تیڑے وچ تے میں کئی داغ ڈٹھے، او بے داغ آمنہ دا چنے۔ رات اس ریکی دا ترجمہ مولانا شمشان رحمت اللہ علیہ نے کیتا ہے، بابا جی دا کلم تڑ پیا سونا چہرہ قد کاٹ بنتر بناوت۔ میری ڈیوٹی لگی ہے حسن مصطفیٰ دا ذکر کرو، دل کردہ سنن نو نبی پاک دا حسن پاک پیغمبر دا جمال سنو دل کردہ ایک باری گونج پا دیو سبحان اللہ۔
بابا جی نے انہاں ساریاں بولیاں دا ترجمہ کیتا ہے سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ اتحاد دی ایک اور بھی مثال دیاں گجرانوالے دی نا ایک عالم دین نے مولانا رضا ثاقب مصطفی حفظہ اللہ تعالی او شعر پڑھن پہ بابا جی سمسام دے اور کبو سبحان اللہ حضرات دیکھو نا کیسی فدا بن چکی ہے اللہ پاک دی رحمت دینا بابا جی دا کلم تڑ پیا سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ ختم ہو گئی سونے اتے سجاوٹ کسے ماں نے ہو جیڑا سونا نہیں جنیا جی میں اپنی مرضی مطابق او بنیا سوحبن نفاست دے پھلا دا سیرہ سبحان اللہ محمد دا چہرہ